درود پاک محبت نہ سرکار دی بارگاہ اسے کردنا جدا ذکر کر دے رہے ہو اسے محبت نہ پڑھو حضور تے سن دے نہیں کوئی نہیں سنتا حضور ضرور سنتا سبحان اللہ صلی اللہ علیہ رسول سبحان اللہ ماشاءاللہ بھائی صاحب نے کہا نا حضور سنتے ہیں سبحان اللہ اور جڑا وضو چے پڑھے تے رب دے نبی دا فرمان آ کہ جڑا وضو دے با وضو پڑھے میں اپنے کنی سماعت کرتا ہوں سبحان اللہ جیڑا وضو دے وچ پڑھیا جاوے وہ ساڈے نبی کریم تاجدار مدینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کل ہی سن دے سبحان اللہ کہ جیڑا اسی بغیر وضو پڑھتے ہیں ضائع نہیں جاتا تسی کہو شاید اسی بغیر وضو تو بیٹھے اسی پڑھیا تے ساڈا ضائع نہ وہ ساڈے والے دو فرشتے بیٹھے نا کنے والے اوتے یہ سونے دیا تشتریاں دے وچ رکھ کے تے رب دی نبی دی بارگاہ چ پیش کر دے کہندے آ ملک جمیل فلاں پنڈ دی ماں دا نام لے کے یا تھانوں انہاں نے نذرانہ پیش کیتا قبول فرمائے ایک ایسی عبادت اے آ جیڑی کدی رائے گاہ نہیں جاندی مذاق چے پڑھ لیے شکر چے پڑھ لیے غصے نہ پڑھ لیے لڑ کے پڑھ لیے بیمار ہو کے پڑھ لیے تندرست کے پڑھ لیے یہ ایک ایسی بات ہے رب بھی پڑھدا تے او دے فرشتے بھی پڑھتے ہیں اور کوئی ایسی عبادت نہیں جہاں رب کرتا یا میں فرشتے کرتے تے رب نے بھی فرمایا اے میرے مومنو میں اور میرے فرشتے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے درود بھیجتے ہیں بھیجتے کنوں ہاں جہاں کوئی زندہ ہوئے بھیجتے ہیں انہوں نا ہم سارے مرے ہوئے اسی انہوں تو نہیں کہنے آ چیز دیا کہ جا کے جہاں زندہ ہوئے چیز انہوں ملنی ہے نا جہاں مرے ہوئے انہوں تو نہیں ملنا یہ تو مطلب سارے نبی زندہ ہے رب نے قرآن کے فرمایا ان اللہ و ملائکۃ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اے میرے مومنو میں اور میرے فرشتے حضور پاک صلی اللہ علیہ وسلم درود بھیجتے ہیں اے میرے مومنو تسی بھی میرے نبی تے درود بھیجو سبحان اللہ یہ نہیں کہا کہ قرآن پڑھ کے بھیجو یہ نہیں کہا نمازاں بھی تھوڑے منہ تے ماراں گا قرآن بھی تھوڑے منہ تے ماراں گا عبادتاں کیتیاں بھی تھوڑے منہ تے ماراں گا رزق زکات دیتی بھی صدقہ دیتا مینوں نہیں ضرورت مینوں تو میرے نبی تے درود بھیجدا نا تے میں وہی مینوں پسند لگدا اس واسطے کھل کے درود پڑھو صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ لکھ شکر جو نسبت سونے دی سنو یار عطا ہو گئی آیا ذکر زبان تے سونے دا سنو یار شفا ہو گئی سبحان اللہ اس جان کو جان دیے حاکم ہر جان فدا ہو گئی جڑے دید تو خالی رہ گئی سی انج سمجھ قضا ہو گئی جڑے دید تو خالی رہ گئے انج سمجھ قضا ہو گئی جشن آمد مصطفیٰ جشن آمد مصطفیٰ
ایک فرید دا نبی نا ایک ذات دا نبی ایک فرید دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تولّا کائنات دا نبی ایک فرید دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تولّا کائنات دا نبی ایک فرید دا نبی نا ایک ذات دا نبی سورج بھی دی من دے سبحان اللہ کتنے دل گئی یار اچھا کسے بندے دی شان بیان کرنا عام بندے دی اوتھے نہ بولو تو سمجھ لگ جائے اے نبیاں دے بھی امام دی گل ہے اللہ تے رب دے حبیب دی گل ہے سبحان تے تانوں اللہ بولنا جڑے اج نہیں بولیں گے روزے معاشر ہو جانا سرکار کوئی نہیں بجاوندا بس تسی اوتھے بھی کہنا تے ایتھے بیٹھ کے کہہ دوں سبحان اللہ میرا نبی تولّا کائنات دا نبی ایک فرید دا نبی نا ایک ذات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تولّا کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی سورج بھی دی من دے دی کمر بھی سورج بھی دی من دے دی کمر بھی مننا پوے کتنے تے رات دا نبی میرا نبی تولّا کائنات دا نبی ایک فرد دا نبی نا کائنات دا نبی میرا نبی تولّا کائنات دا نبی نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا جو ہجر طیبہ سے یاد بن کے خیال آیا کمال آیا جو ہجر طیبہ سے یاد بن کر خیال آیا کمال آیا بولیے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تیری دعا کی بدولت عذاب رب سے بچے ہوئے ہیں تیری دعا کی بدولت عذاب رب سے بچے ہوئے ہیں جو تیرے لب پہ امت
کا سوال آیا کمال آیا جو تیرے لب پہ وہ امت کا سوال آیا کمال آیا نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا اور صرف چند شیر میاں صاحب کا سبحان اللہ ہے ٹر گیا